اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا فرشتوں پہلے آسمان تو لے گئی ستے آسمانہ تک بینر لگا دے ہر بینر دے اتے اللہ نے فرمایا مختلف قرآن دیاں آیاتیں لکھیاں جان او کلمے جلی دے نال لکھیاں گئیاں جیڑا پہلے آسمان تے بینر لگائے او دے اتے اللہ نے بینر لگوایا تے اے لیے تے لکھوائی اللہ نے فرمایا ہو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتی۔ دوسرے آسمان تے جڑا بینر لگوایا ہے او دے اتے جڑی آیت لکھوائی ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ تیسرے آسمان تے جڑا بینر لگوایا ہے او دے تے اے لکھوایا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ چوتھے آسمان تے جڑا بینر لگوایا ہے او دے اتے اے لکھوایا ہے الحمدللہ الذی انزل وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجًا۔ پنجویں آسمان تے جڑا بین لگوایا ہے او دے اتے اللہ نے اے لکھوایا ہے هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ۔ چھویں آسمان تے جڑا بین لگوایا ہے او دے اتے اللہ نے اے لکھوایا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ ستویں آسمان تے جڑا بینر لگوایا ہے اللہ نے او دے اتے لکھوایا ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ جدہ فرشتیاں نے سارا انتظام ویکھے آئے بینر بھی ویکھے نے جنت دی سجاوٹ بھی ویکھی ہے دوزخ نو بجیاں ویکھے آئے فرشتیاں نے انسرام و انتظام ویکھ کے فرشتیاں نے غلمان نو پوچھے آئے غلمان نے اگو رضوان نو پوچھے آئے رضوان نے اگو رحمان نو پوچھے آئے اے مولا فلک پھر کیوں سجایا جا رہا ہے فلک پھر کیوں سجایا جا رہا ہے اتوں آواز آئی محمد کو بلایا جا رہا ہے۔ جنہوں سمجھ آئی اچھا بولو سبحان اللہ انج نہیں بیٹے دلا کے اچھا بولو سبحان اللہ۔ ستے آسمانہ تے ستے قرآن دیا آیاتاں لکھوائیاں بہنران تھے فرشتیاں نے انتظام ویکھیا نا تو فرشتیاں نے اپنے اگوں غلمان نو پوچھیا تے غلمان نے جنت دے رضوان فرشتے نو پوچھیا تے رضوان فرشتے نے رب کو لو پوچھیا مالکہ شاعر دی بولی چ بول کے آنکھاں تے کہندے ہون گے فلک پھر کیوں سجایا جا رہا ہے اتو آواز آئی تو آنو نہیں پتا محمد کو بلایا جا رہا ہے
अज मेरा यार आ रहा तो सारिया सजावट हो रही, ता हर पासे खुशियां हो रही। लो जी तवज्जो रखे, अज मैं जल्दी जल्दी हुण गल नूं अगे बढ़ा रहा वां। तैयारियां शुरू। अल्लाह फरमाया जिबरील हुक्म रब्बे जलील, जल्दी कर हुण अगला काम शुरू कर। अर्ज की या अल्लाह की कर? अल्लाह फरमाया मेरे यार नूं लैके आओ। अल्लाह जी हुण तवज्जो मेरे पर रखे। अजे ए जिबरील ने अर्ज की मालका जिंज दा मेहमान होए ना तो सवारी भी उंज दी लैके जाईदी है। बोलो यार सुभान अल्लाह। मैं होर आसान कर देवा, कुछ मेहमान होते ने दरवाजा खटकिया जाए ना तो पूछा जाता कौन, तो बोल के आखदा फलां आया, तो उन्होंने दरवाजे च मिल के ना तो उतों ही मिल के फर्क करके तो बिज चढ़ी दा। फिर दरवाजा खटके तो पूछा जाए कौन, बोल के आखदा फलां। तो कुछ इंज दे मेहमान होंगे ने, उन्होंने कहा जाता है जी तुसी बैठो तो बह के गल करने। कुछ इंज दे मेहमान होंगे ने कि दरवाजा खटकिया जाए ना तो पूछिया जाए कौन, तो बोल के आखदे ने फलां आए हैं। तो कहीदा जी आ जाओ अंदर, तुहाडा अपना ही घर है, तुहाडा अपना ही घर है। तो कुछ इंज दे मेहमान होंगे ने फोन करके कहीदा जी फलां दिन दावत है तो आया जे, आया जे। तो कुछ इंज दे मेहमान होंगे ने कार्ड भेजदा जी तुसां लाजमी होना है। तो कुछ इंज दे मेहमान होंगे ने उन्होंने कोल जाके टाइम भी लगता है तो बहीदा है, तो आंदे आखिदा जी टाइम लेना है, फलां दिन है, फलां तारीख है, फलां वेला है, ये जी तुसां आना है। तो इन्ना याद रखा जे लैके भी जावांगे तो छड्ड के भी जावांगे, लैके भी जावांगे तो छड्ड के भी जावांगे। हुण इत्थे कमली वाले आका नूं लैण जाना तो सवारी भी यार उंज दी चाहिए जिंज दा तेरा यार दी अजमत है। सवारी भी तो अजमत वाली होनी चाहिए। अल्लाह फरमाए जबरील फिर इंज कर, मैनू अपने इल्म अजली दे नाल पता सी कि मेरे यार ने आना है, तो मैं तकरीबन 40,000 बुराक जन्नत के अंदर रखे, जड़ा पसंद ही लै जा। जबरील अमीन अलैहिस्सलाम जन्नत के अंदर आए ना तो सारे बुराक वेख रहे, बुराक निकलिया बरक तो, बरक का माना बिजली। किताबों के अंदर लिखा है कि वह इतनी तेज़ रफ्तार, इतनी तेज़ रफ्तार जिथे वो नज़र जाती है उत्थे उहदा कदम जाता है, तो जिथे उहदा कदम जाता है उत्थे तक उसकी नज़र जाती है। तकरीबन मैं छोटे होंदे अपने उस्तादां को सुनिया, मैं नहीं कभी हुण रिसर्च की, तुहानूं बेहतर पता होगा कि आम इंसान की नज़र तकरीबन 3 मील तक दूर जा सकती है, बड़ी भी ऊंचाई तो खड़ा हो। तो वह बुराक जिहड़ा घोड़े तो छोटा ते गधे तो बड़ा ते जिहदे पर भी होंदे ने, तो वह कित्थे वेखदा होवेगा ते कित्थे पलंग उहदी जांदी होवेगी, किन्ना कुछ तेज़ होवेगा। तो जिहड़ा होवे भी बिजली, वाह कमली वालिया तेरी अजमत तो सदके जावा, असी बिजली नूं हथ लगाईए तो बिजली साडा कुछ छड्डदी नहीं। तो कमली वाले आखो उस बिजली के उत्ते ही सवार होकर अरशां ते चले गए, उस बिजली ते सवार होकर अरशां ते चले गए। कमली वाले आका वास्ते हुण बुराक दा इंतजाम किया जा रहा। फरमाया जिबरील जी अल्लाह, अल्लाह फरमाया 70,000 फरिश्ते तू लै, मिकाईल जी अल्लाह 70,000 फरिश्ते तू लै, इसराफील जी अल्लाह 70,000 फरिश्ते तू लै, इजराइल जी अल्लाह फरमाया 70,000 फरिश्ते तू लै। इन्हां 4 मुकर्रबीन बड़ियां अजमतां वाले 4 फरिश्तियां ने नाल फरिश्ते ले, तो 2,80,000 फरिश्तियां की बरात लैके मुहम्मद नूं लैण जाया जा रहा है। जबरील अमीन अलैहिस्सलाम हुण जन्नत दे अंदर गए ना तो वेख्या बुराक वध तो वध सोहणे, हुसन आला तो आला, सोने वध तो वध, नाज वध तो वध। जबरील हुण समझ नहीं आ रही किनू कमली वाले आका वास्ते पसंद करा, किनू यार वास्ते पसंद करा। वेंदियां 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 उन्हां बुराकां दे विचों एक बुराक नुक्कर च बह के रो रहा। तो जबरील टुरे टुरे उहदे कोल के तो जाके आखदे ने सारियां नूं चाह ते खुशी है, तेनू नहीं चाह सरकार दे आवन दा? तो बोल के आखदा मैं कोई उन्हां विचों जिन्हां नूं सरकार दे आवन दा चाह नहीं, चाह तो मैनू भी। जबरील बोल के आखदे ने क्यों रोना है? बोल के आखदा रोना तां आ सारे सोहने हुसन वाले जवानियां ताकत नाज नखरे, मेरे को तो हुसन ही कोई नहीं, मेरे को तो ताकत ही कोई नहीं, मैं तो कुछ ही बड़ा, मैनू खुशी है लेकिन रोना तां वा। सुनिया तो मैं भी सी कि सरकार ने अरशां ते आना है, तो उन्होंने आमन का चाह मैनू भी बड़ा खुशी बड़ी, लेकिन रोना तां वा जे काश कदे मैं भी सोहना हुंदा ना तो मैं भी तैयारी करनी सी, हो सकता मैं पसंद आ जा, लेकिन रोना तां मैं इन्होंने सारिया चो कुछ मैं वा तो मैनू तो नहीं पसंद किया जाना, मैनू तो पता है। तो आ सियाने लोग बोल के आखदे ना जिहड़ा रोवे कम ओदा ही होवे। पानी भरन मटियारियां ते रंगा रंग कड़े
پڑھیا اس دا جانا جس دا توڑ چڑھے۔ اللہ فرمایا کیوں روندا ہے؟ عرض کی یا اللہ اس گل تو روندا ہے۔ اتھے گل رو کے گل سناواں کہ کدی کدی رونا بھی پسند آ جاندا ہے۔ جبریل بول کے آخدے نے تینوں کیوں رو رہا کی وجہ تیرے رومن دی؟ او بول کے آخدہ رونا تاما او نانو خوشی دے بیچے کہ او تاں خوش ہو رہے کہ اسی پسند ہو جائے، میں رونا تاما ہو سکتا میرے اتھری پسند آ جاون۔ او محمود غزنوی بادشاہ سی نا تے مدینہ طیبہ دے گلی دے اندر نالے چاڑو پھیرے تے نالے پانی دا ترونکا لاوے۔ او بادشاہ جیڑا پوری دنیا نو فتح کرن دا جنہیں دن دے اندر ذہن دے اندر ٹارگٹ رکھے تے پرانے پھاٹے پرانے کپڑے پا کے مدینہ طیبہ دی گلیاں صاف یا کرے۔ کسی نے بول کے آکھا تو وقت دا بادشاہ تو انج تے او یمن دا بادشاہ گزرے آئے تے او ویخ بڑے ناد نخرے نوکران چاکران نالے تے بول کے آکھا دا او بھی اپنی جگہ تے ٹھیک ہے تے میں بھی اپنی جگہ تے ٹھیک ہاں، میں نوکری تاں پہ کرنا وا۔ بول کے آکھا کملی والے آ جڑے دنیا دے بادشاہ نے تیرے بوہے دے نوکر دے غلام ہی نے۔ تے او اپنی جگہ تے انہوں پوچھے آ گیا تے بول کے آخدہ ہے او بھی ٹھیک ہے تے ہے میں بھی ٹھیک ہاں، میں تاں پروٹوکول دے نال آیا ہوں کہ میں عرض کرنا آیا ماہیا جڑا تیرے بوہے دے غلام انہوں ویخ لوگ انہوں دی کیمیں عزتاں کر دینی اور انہیں اپنا کام اونج راضی کر لیا، انہیں اپنا کام اونج بے راضی کر لیا۔ او بول کے آخدہ میں رو رہا ہوں کہ کتا میرا رونا ہی پسند آ جاوے، میرا رونا ہی پسند آ جاوے۔ کدے کدے دعا کریا کرو دنہ دے ہاسے مگن والے ہو یا اللہ کدے کدے رات دا پچھلے پیر دا رونا بھی نصیب وچ کریا کر۔ وہ جڑا پچھلے پیر دا رونا ہوندا جے نا کدی وہ کر کے ویکھیا جے پھر رب سونا تقدیراں کیویں بدل چھڑدا ہے۔ میں اج ہی کردیاں انہوں کہہ رہا ساں کہ کدے پچھلے پیر وچ بندہ روے نا اٹھ کے کلیاں رب دی رضا دی خاطر اس رون چ لطف ہی بڑا ہوندا ہے۔ انج لگدا جویں رب کہندا بول میں تیریاں سننا، سنا میں تیریاں سننا وا۔ کدے کدے رو کے بھی اپنا کام سنایا کرو دی بارگاہ دے اندر، انہوں رون والا بڑا ہی چنگا لگدا جے تے جڑا روندا نا تے کام ہودا ہی ہوندا جے۔ امائیاں نوں پوچھ کے ویکھو او جڑا گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا تے ماں انہوں چیز دے واسطے سونی بچا کے رکھ دی ہے، بوٹی سونی رکھ دی ہے، دوجے بول کے آکھ دینے اسی بھی تیرے بچیاں تے ساڈے واسطے آ تے ایدے واسطے آ تے ماں پتہ کی بول کے آکھ دی ہے تسی بھی میرے ہو تے او بھی میرا، لیکن گل ہے او رو پیندا ہے نا تے انہوں راضی رکھنا ہے تے تاں دے واسطے انتظام پہ کرنی ہیں۔ امام غزالی فرماتے ہیں جڑا روندا ہے او تے کام ہوندا، ماں انی دیر تک بچے نو دودھ نہیں پلاندی جنی دیر تک بچہ روے نہ، روے نہ دا کام نہیں ہوندا تے رب دی بارگاہ چ روئیے نہ تے کام پھر ہی ہوندا ہے۔ حدیث پاک دے اندر آندا جدوں کل قیامت دا دن ہوے گا سارے لوگ آن گے اتھے ایک نوجوان بھی آئے گا، اس نوجوان دا حساب کیتا جائے گا، او نوجوان دوزخی قرار دیتا جائے گا، انہوں دوزخ دے اندر اللہ بھیجن گے، او جاندہ ہوئے گا او دی آنکھ دے پلک دا وال رولا پا دوے گا، اللہ فرمائے گا تینوں کی ہویا ہے، آکھے گا یا اللہ انہوں میں دوزخ چ نہیں جان دینا، اللہ فرمایا ہویا کی آئی، عرض کرے گا یا اللہ تو ساں فرمایا جڑا میرے خوف دے اندر میرے عشق دے اندر روے گا او دی آنکھ دے پلک دے کوال بھی گلا ہو گیا دے آنسواں دے نال انہوں میں جنت چ بھیج دیواں گا، یا اللہ ایک دن تیرے خوف دے اندر رویا سی اے دے رومن دے نال میں گلا ہو گیا سائیں، ہن میں بھی جنت چ جانا ہے انہوں بھی نال لے کے جانا ہے، یا اللہ تہاڈا قانون ہے تساں معاف کرنا ہے، اللہ فرمان کے جاؤ انہوں جنت دے اندر لے جاؤ، او معاشر دے میدان دے اندر رولا پہ جائے گا، او کڈے مقدرہ والا انسان ہے جنہوں اکھ دا والی بخشوا کے جنت چلا گیا۔ معاشر دے میدان دے اندر رولا پہ جاوے گا، او کڈے مقدرہ والا ہے او دی اکھ دا والی انہوں بخشوا کے جنت چلا گیا ہے۔ پتہ چلیا کہ پچھلے پیر دا رونا او دے کلو منگیا کرو، او دے کلو پچھلے پیر دا رونا منگیا کرو۔ گرامی قدر حضرات ہن او بھی وقت آ گیا، جبریل امین علیہ السلام نے انہوں براق نو آکھیا تو رو رہے ہیں، اللہ فرمایا کیوں پہ روندہ ہے؟ ہن توجہ رکھے آج گل عشق دی ہن بڑھا رہے ہیں آگے جلدی جلدی، کیوں رو رہے ہیں؟ عرض کیتی مالکہ کہندہ ہے میں کو جاں با سونا کو نہیں طاقت کوئی نہیں، سونے ناز نہیں حسن نہیں جوانی نہیں،
تے میں کتھے یار واسے پسند کیتا جانا؟ اللہ فرمائے انہوں کو وہ اسی تینوں ہی پسند کیتا ہے. آخدہ یا اللہ وجہ کی؟ اللہ فرمائے تیرا رونا جو چنگا لگا سانو، تیرا رونا پسند آ گیا ہے، جا ہن تینوں ہی کرنا ہے. گرامی قدر حضرات توجہ رکھیں آجے براق تے پہلے کو جاسی ہن بڑا سونا ہو گیا ہے. میں اپنے جملے نو آسان کر کے سمجھا دے مائی. امام غزالی لکھ دے اللہ دے نبی یوسف علیہ السلام بار سیر کر دے باغا چو ٹر دے جا رہی. جبریل امین علیہ السلام آئے نہیں، آپ دے گوڑے دی لگام پکڑ لئی ہے. عرض کی تھی لاجوالا اللہ فرما رہے نے او جڑی سامنے ککھاں دی کھلی ہے او دے اندر ایک وڈیری مائی ہے. جاندے اس مائی دی گل سن کے جایا دیں. یوسف علیہ السلام ٹھرے ٹھرے اس مائی کو لے آگئی. مائی دے ویکھے آئی آکھے یا اللہ مائی کون ہے؟ اللہ فرمایا ادنال تسا نکاح کرنا ہے. یا اللہ دسو مائی کون ہے؟ اللہ فرمایا اے زلیخا ہے، اے زلیخا ہے. تیرے عشق دے بیچ رو رو کے حال ہو گیا ہے. عرض کی تھی یا اللہ اے جدو سونی سی حسن والی سی ملکہ سی، جدو نوکرہ چاکرہ والی سی، میں ادو اے دے والے نہیں ویکھیا. آج تے جوانی بھی ٹر گئی ہے، آج تے حسن بھی چلا گیا ہے، آج تے بڑیری ہو گئی ہے. یا اللہ ہن تے بڑیری ہے. اللہ فرمائے یوسف تو ایک باری ہاں کر دے اسی جوان کر دے مانگے، اساں کڑا جوانی کی تو لین جانی ہے. تو ہاں دے کر ویکھیں اسی جوان بھی کر لوانگے. جبریل امین علیہ السلام اس براق نو آکھیا تینوں کملی والے آقا دی سواری واسے پسند کیتا گیا ہے. میں کتاب چ پڑھا جدو براق نو سنیا نا اٹھ کے نے خوشی دے نال جدو اپنے پر چھنڈے تو جبریل کہندے نے میں پوری جنت چ نظر گھما کے ویکھیا اگے سب تو کچھ او سی ہن پورے براقاں وچوں سب تو سونا او براق ہو گیا ہے.